بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، ساریاں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ اچھا، تہانوں پتہ ہے کہ اج جیہڑا نا ماشاءاللہ جمعرات ہے، تے جمعرات نوں وی بس گاہک اونا کو ای ہوندا ہے، گزارے مطابق ہی ہوندا ہے۔ تے ماشاءاللہ اج 19واں روزہ ہے، پچھے روزے رہ گئے اللہ کیتے 11، تے نیڑے نیڑے لگ گئے۔ لیکن ایتکی سبزیاں نے وی جیہڑا نا بڑا ساتھ دتا، سستیاں رہیاں نے ایتکی تھوڑا سبزیاں۔ ہن آ کے جیہڑا نا کچھ سبزیاں جیہڑا نا سر پٹن لگ پئیاں۔ ٹھیک ہے نا، انشاءاللہ اوہ اگے جاواں گے، اج پتہ لگے گا کہ ایہہ ہے، کیونکہ جیہڑی اج کل چیز چل رہی ہے نا، روزیاں واسطے ضرورت مند ہے، اوہ ہے پالک۔ جیہڑا پالک دا ہے نا، جیہڑی صحیح پالک ہے نا، اوندا ریٹ 200 روپیہ ریٹ ہے دھڑی دا فی الحال اج، کیونکہ 200 روپیہ دھڑی دا جا رہیا ہے۔ تے جیہڑی عام تھلو پھرلو پالک ہوندی ہے نا، اوندا ریٹ 150 وی ہے، 100 وی ہے، اسے طریقے جیہڑا نا۔ آلو the rate جیہڑا ہے، اوہی 200، 250، 200، 250، اوہی ریٹ چلدا پیا۔ سبزیاں نے، ساڈا خیال ہے کہ اج ہن تہانوں اج سبزیاں پچھانے کہ سبزیاں دا کی ریٹ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جناب۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اچھا سر جی، کنولیاں کی ریٹ ہے نا؟ کریلا کی ریٹ ہے؟ کریلے 1000 روپے پائے نے، کنولیاں 800 پائیاں جی۔ کنولیاں 800 روپے دھڑی۔ تے کریلا؟ کریلے 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی۔ کریلا 1000 روپے دھڑی، یعنی کہ اوہ 200 روپے، کنولیاں 160 روپے، 800 روپے دھڑی۔ ہاں جی، ہاں جی۔ اگے بینگن؟ بینگن بڑے فریش ہے، تازے بینگن نے 350، کوئی 300 دے جاندا ہے۔ ایہہ ماشاءاللہ کنولی ویکھو نا، کنولی کھا کے ویکھو، کنولی بڑی چیز ہوندی، طاقت والی چیز۔ جوڑاں درد۔ ایہہ چنگا کریلا ہے، ایہہ ماڑا کریلا نہیں ہے کہ جیہڑا ماڑا۔ اگے بینگن وی چنگا ہے۔ 1000 وی آ خریدیا، 1000 ہی پے جانے بھائی۔ 1000 ہی پے گیا۔ اگے بند گوبھی؟ بند گوبھی بھائی ایہہ 150 دے۔ شملہ؟ شملہ 200 دھڑی، 300 دے۔ سر، ایہہ جیہڑے لمے بینگن آئے نے؟ ایہہ وی 400۔ ایہہ وی 400؟ ہاں۔ ماشاءاللہ جی، ویکھو۔ 350 پائی جاندے نے۔ ایہہ سبزیاں کل دو دن جیہڑا ہے نا، ایہہ بڑیاں اتے گئیاں سی سبزیاں، کیونکہ زیادہ اتے چلیاں گئیاں سی۔ فیر اج کوئی تھوڑے جیہے بیک واپس ہوئیاں نے، فیر کچھ جیہڑا ہے نا کم سستا ہویا ہے، نہیں تاں بہت تیز ہیگیاں سر۔ اگے گاجراں اوہ 150 روپے اجے ہن، گاجراں ہو گیا، ٹینڈی ہو گئی، تے جیہڑا ہیگا کھیرا، اوہ وی 200، 150، 200، 150، ایہو ریٹ چلدا پیا۔ اگے جیہڑی شملہ مرچ ہے، 350، 300، 350، ایہو ہی چلدی پئی۔ گاجراں 150 روپے دھڑی چلدی پئی، ٹینڈیاں وی 150 روپے دھڑی چلدی پئی، کھیرا 200 روپے دھڑی چلدا پیا۔ ایہہ جیہڑا نا اج دا جیہڑا ریٹ ہے نا، ایہہ اسی دے رہے ہاں، حالانکہ ایہہ ٹینڈیاں کل تے پرسوں 350، 300 تک گئیاں ہیں۔ اج 150 تے آ گئے ہن فیر۔ اج سودے بالکل رعایت ہن، ایہدے چ کوئی شک نہیں، اج رعایت ہن سودے۔ اگے جدوں ادرک 600 تے آیا نا، تے فیر ہل چل پوے گی۔ اوہی نا، اجے تاں ہے نا، اجے تاں وارے چ ہے نا۔ جدوں تھوڑا جیہا اتے۔ تھوم جیہڑا 550 ہو گیا ہے، ہرنائی تھوم جیہڑا ہیگا، ایہہ 400 روپے کلو ہے۔ بس ایہہ اصل جیہڑا نواں آیا نا، نواں تھوم، اوہ، ہاں جی۔ اگے مثال دے طور ہے مٹر ہے۔ مٹر جیہڑے ہن نا، مٹر، چنگے مٹر، اوہناں دا 500 روپیہ ریٹ ہے۔ مثال 10 وجدے ہن نا، 9 وجے، 9 وجے ایتھے ریٹ تبدیل ہو جاندا ہے سارا دا۔ سارے جیہڑے نا فیر پرچیز وچ ویچن لگ پیندے۔ مثال دے طور اک تسی چیز 200 دی لے رہے نے نا، اوہناں اوہ فیر تہانوں 250 ہی دینی، کیونکہ پرچیز وچ ہو جانی۔ اوہ فیر تہانوں اوہ 200 وچ نہیں دین گے۔ ایہہ 9 وجے توں بعد چینج ہو جاندا مسئلہ ایتھے۔ انشاءاللہ اگے جاندے پئے۔ یار، اوہ 1000 روپے۔ اگے پچھیے کچنال the rate تے کچنال the rate. Shah جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ شاہ جی، کچنال the rate کی؟ کچنال اج 2400-2500۔ 2400-2500۔ کی دوبارہ فیر اتے چلی گئی؟ 28000۔ اچھا، تے کھیرا؟ کھیرا 150۔ کھیرا 150۔ تے چنار 2500 کہہ رہے نیں۔ اچھی گل اے۔ تے بند گوبھی؟ اوہ وی 150، 130، اوہ تھلے کم۔ ٹھیک اے، چنار گھٹ گئی پچھوں؟ ہاں جی۔ اگے نیمبو the rate 150 توں لے کے تے 120 تک اے، ٹھیک اے نا۔ ایہہ ریٹ ایس ٹائم جیہڑے 500 مٹر ہن نا، اوہ ایہہ مٹر ہیگے نیں جیہڑے 500 وکدے پئے، اچھے مٹر۔ کی ریٹ لائے نیں؟ کی ریٹ کی لائے؟ اوتھے ہی دس، اوتھے ہی دس۔ 250 ہو گیا نا؟ لو جی، اج جمعرات اے تے 250 دی آواز آ گئی بھئی 250 ٹماٹر ہو گئے۔ ٹماٹر 250 نوں ہو گئے، کل 350 سی۔ ایہہ ایڈے پیارے ٹماٹر جیہڑے نا، اوہ 250 وچ آ گئے۔ السلام علیکم۔ اچھا، فیر دوبارہ 250 وچ کیویں ہو گئے؟ 250 چ 5 کلو ہو گئے نیں تے ہیرے فیر رلن لگ گئے نیں۔ مساں مساں اوہناں نے کرایا کرویا نکلن لگ گیا سی۔ فیر سندھ والے وچارے رو رہے نیں۔ دو دن سبزیاں اتے گئیاں سی، ایویں نا؟ بس۔ اج فیر واپسی ہو رہی اے۔ واپسی ہو گئی۔ سبزیاں دی وی۔ ٹھیک اے۔ شکر کرن مسلمان، فیر نہیں خوش ہیگے۔ عوام ساڈی کدی نہیں خوش، سستا کھا کے تے ویسے نہیں خوش نا۔ ویسے ہی نہیں خوش ہوندے، واقعی صحیح گل اے۔ ایہہ گل اے کہ حقیقت اے۔ لالا، کنے دیاں پنج اے؟ 20 روپے دیاں پنج۔ 20 دیاں، 20، 20، 20، 20، ہیں؟ سستی ہو گئی۔ ہاں، سستی۔ اگے وی انشاءاللہ تہانوں سبزیاں نے وی لے جانا اے اجے۔ چنگا 400 ریٹ۔ کیوں؟ چنگے کی اے؟ 500، 400، 400، 400۔ اچھا۔ ٹھیک اے۔ چھڈ کے آیا، منڈی پوری گھم کے آیا۔ 350۔ 500 چنگا کی اے۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ہن ٹماٹر ختم ہو رہے نیں تے توں 12 مہینیاں دی گل کیتی۔ 12 مہینے دیاں گا، 12 مہینے۔ 12 مہینے سودا لینا، بھاویں ریٹ دیکھو، ریٹ فرق ہو سکدا۔ ٹھیک ہو۔ اج 250، پہلے 150 روپے کلو سی، ہن فریش مٹر اے 250 روپے کلو۔ میں وی تینوں ملدیاں رہنا اے، ٹھیک اے نا؟ تے اگر 500 وی ہووے، 600 وی ہووے، 700 روپے کلو، تے اس ریڑھی توں دانا ملے گا انشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ نہیں، نہیں، ایہہ تاں گل صحیح اے نا، ایہہ گل صحیح اے کہ مہنگا ہو سکدا اے، ملے گا ضرور۔ 24 گھنٹے سروس، نمبر فیر دوبارہ بول دیندے آں، 0309 6371641۔ کیونکہ فیر لیندے نیں ہوٹلاں والے۔ جی، جی۔ ہاں، پتہ ہوٹلاں والے، شادی ہال، شادی ہال کھل جانے نا عید توں بعد۔ ہاں، ہاں۔ اج کل شادی ہال والے نہیں لے رہے۔ ہاں۔ اج کل جیہڑے افطاریاں والے، اوہ لے رہے آ۔ اوہ لے رہے آ۔ جیہڑے پروگرام افطاریاں کراندے آ، اوہ لے رہے آ۔ ہاں، صحیح گل اے۔ ذرا تصویر سٹو نا دانے دی نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات۔ سودا معیار۔ ایہہ اتوں شروع کیہڑے ہو جان گے؟ کتھوں؟ ایہہ ہن چلے گا جی اپنا ایتھوں دا سوات دا مٹر چلے گا، وڈی بوری 70 کلو والی۔ اچھا۔ اوہ چلے گا سوات۔ سوات توں بعد وادی کاغان چلے گا۔ اچھا۔ وادی کاغان توں بعد چلاس چلے گا۔ ٹھیک۔ چلاس۔ چلاس توں بعد مانسہرہ چلے گا۔ مانسہرے توں بعد پنجاب چلے گا۔ او، یعنی کہ تسی پھیرے ماردے ہی رہنا اے۔ ہاں جی۔ ہاں، واقعی صحیح گل اے۔ ماشاءاللہ جی، اگے انشاءاللہ جا رہے، سبزیاں اج بڑیاں آئیاں، ٹھیک اے نا؟ سبزیاں جدوں آئیاں تے اج اوہناں نے پھڑ کے جیہڑا نا اک واری فیر اک واری لک توڑ دتا اے۔ ایہہ سانوں کل وی ایہہ پچھ پئی سی کہ جیہڑا اے نا کہ سبزیاں سستیاں ہون گیاں، ہور سستیاں ہون گیاں۔ عیدوں بعد جیہڑا نا سبزیاں ہور انشاءاللہ سستیاں ہون گیاں، کیونکہ سبزیاں پچھے بڑیاں ہن، سبزیاں پچھے سبزیاں ہن۔ کہندے کہ ایہہ کہندے سبزیاں نہیں۔ سر، ٹینڈیا کی ریٹ اے؟ 200 روپے دھڑی۔ گاجر؟ اچھا، کم فیر واپس بیک آؤنا شروع ہو گیا، کیونکہ دو دن سبزیاں نے صحیح اتے گئیاں سی، فیر تھلے آ گئی۔ چلو، ہاں، یعنی کہ تھوڑے جیہے مہنگیاں ہوئیاں سی نا، تے فیر واپس بیک جیہڑا نا، بیک فیر واپس آ گئیاں۔ ٹھیک اے جی، اسی ویکھو سبزیاں انشاءاللہ تقریباً جیہڑیاں سبزیاں ہن ایس ٹائم، اوہناں دا تقریباً ریٹ جیہڑا نا کوشش تے کرنے آں۔ تے تسی خوش وی ایسے گل تے رہو، کیوں جی؟ اور سر جی، کریلا کی ریٹ سر؟ کریلا 1000۔ اچھا، 1000 توں تھلے اج ہے ہی نہیں کریلا۔ کریلا مہنگا۔ مٹر تاں تھلے آ گیا اے۔ مٹر تھلے آ گیا کیونکہ مٹر چنگا آ، 350، 400 وی اے، مختلف ریٹ اے۔ گوبھی اوہی 100 روپے، 50 روپے، 60 روپے، یعنی کہ دھڑی اے 1000 روپے دھڑی۔ بس کریلا ہی ہے ہن، ٹھیک ہے نا؟ 2 دن جیہڑیاں نا، 2 دن سبزیاں تھوڑیاں مہنگیاں ہوئیاں، سبزیاں آئیاں نہیں سی۔ اج ماشاءاللہ سبزیاں صحیح آئیاں نیں، اج سستیاں وی آ گئیاں، سستیاں وی ہو گئیاں، ٹھیک ہے نا؟ نال ہی آن نال ٹینڈی کتھے چلی گئی سی؟ 300، 350، ہاں۔ کل 800 وچ آئی کریلا۔ ہاں۔ تے اج 1000 روپے وچ۔ ایہہ تاں وادھا گھاٹا ہوندا رہندا نا، تاں بولی ہے نا۔ سندھ دی آئٹم ہے نا۔ ایہہ تاں سندھ دی اجے آئٹم آ رہی ہے، اجے تے جدوں پنجاب ہویا نا، تسی فیر متھے تے ہتھ دھرنا ہے۔ پلیٹ رکھی۔ ہاں، فیر ایہناں متھے تے ہتھ دھرنا ہے، کیونکہ ایتکی بڑی امید ہے کہ سبزیاں اینیاں مہنگیاں نہیں ہون گیاں کہ جنیاں کو اسی سوچ لائی بیٹھے ہاں۔ کیونکہ سبزیاں کیوں نہیں مہنگیاں ہونیاں؟ کہ پچھے جیہڑا ہے نا، سبزیاں وادھو ہن، کیونکہ زمینداراں نے لائیاں نیں سبزیاں، سبزیاں زمینداراں نے لائیاں نیں، اوہدی وجہ توں جیہڑا نا سبزیاں پچھے ودھ ہن۔ تاں واسطے اک دن سبزیاں آ رہیاں نیں، اک دن سبزیاں نہیں آ رہیاں۔ اگے بھنڈی the rate بڑا ہے، بھنڈی the rate S time 1500، 1400، 1300 وی ہے۔ بھنڈی مختلف ریٹاں چ ہے۔ بھنڈی مختلف ریٹاں چ ہے۔ ایہہ اک ریٹ ہے۔ ہیلو، کی ویچ رہی ہیں؟ بتاؤ، ہیں؟ مٹر؟ کی ریٹ ویچ رہی ہیں؟ ہیں؟ 500 دی دھڑی، کیا بات ہے۔ ٹھیک ہے نا؟ ہیں؟ جنا اسی پچھ لیا، تقریباً سبزیاں the rate جیہڑا نا اسی تہانوں سارا آگاہ کر دتا کہ آئے سبزیاں، بڑی کوشش سی کہ سبزیاں بڑیاں مہنگیاں ہو جان گیاں۔ اسی وی ایہہ کہندے سی بھئی عیدوں پہلے پہلے مہنگیاں ہو جان گیاں، لیکن نہیں، کیونکہ سبزیاں اکے واری فیر آ گئیاں۔ 2 دن سبزیاں نہیں آئیاں، فیر تیسرے دن سبزیاں فیر آ گئیاں، فیر جیہڑیاں نا فیر اوہ تھلے چلیاں گئیاں سبزیاں، تھلے ریٹ آ گئے۔ اج ریٹ تہانوں دسیا نا، بڑے ہی سستے ریٹ ہیگے سی۔ لوک اج بہت خوش ہیگے سی، نہیں تاں 2 دن پہلے کہہ رہے سی کہ یار ایہہ تاں بڑے مہنگے ہو کے جان گے، ایہہ تاں ہور 2-4 دن بڑیاں مہنگیاں ہو جان گیاں، لیکن نہیں، فیر انشاءاللہ کم واپس اوتھے آ گیا، بیک آ گیا۔ تے انشاءاللہ اگے کوشش ہور وی کردے پئے آں جی، اگر کوئی چیز نویں آئٹم آ گئی تے فیر انشاءاللہ تہانوں اسی دکھا دیاں گے کہ ایہہ نویں آئٹم آئی ہے۔ اجے تاں کوئی ہور نویں آئٹم آئی نہیں ہے، تے انشاءاللہ جدوں آئے گی تے فیر اسی تہانوں دکھا دیاں گے کہ نویں آئٹم آئی ہے انشاءاللہ۔